سبسکرائب کیجئے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ کہ سیداں دی نوکری جڑے جڑے سیداں دے غلام نا ایک بڑی ذرا گواہی ہو جائے تو ذوق بن جائے گا۔ پڑھیے سیداں دی نوکری زندگی سوار دے سیا سیداں دی نوکری۔ ایک باری سارے میرے پین تے پرات تے ماما تے پہنا ایک باری ذرا گونج پہ آجوے۔ پڑھیے سیداں دی نوکری بولو زندگی سوار دے سیا سیداں دی نوکری زندگی سوار دے سیا۔ 12 امام باجوں پل تو نہ کوئی لنگھے سیا سیداں دی نوکری وہ زندگی سوار دے سیا۔ بولو سیداں دی نوکری زندگی سوار دے سیا۔ 12 امام باجو وہ بولو 12 امام باجو وہ پل تو نہ کوئی لنگھے سیا سیداں دی نوکری زندگی سوار دے سیا سیداں دی نوکری زندگی نظار دے سیا۔ اور ایک ریکویسٹ کرنا رب صدیا عرش تے لگدے نو جھاپا پر سنے نائلین ہوئے۔ رب صدیا عرش تے مدنی نو جھاپا پر سنے نائلین ہوئے۔ تاں علم لہراندن حشر تائیں جے ماں سیدہ زہرا سین ہوئے۔ نانے پاک دا دین امانت ڈھیوے نالے زامن زینب بھین ہوئے۔ اتھے سیف خیانت کون کرے جتھے منصف پیر حسین ہوئے۔ بولو سیداں دی نوکری زندگی سوار دے سیا سیداں دی نوکری زندگی سوار دے سیا۔ اور ایک ریکویسٹ پیش کرنے لگا اس گلتے عمل کریو۔ او میری گال نہ مول بھلان دنیات جا کے آکھو سبحان اللہ۔ او میری گال نہ مول بھلانی او میری گال نہ مول بھلانی او گھر علم عباس دلانی او گھر علم عباس دلانی۔ تے پھر ہو کی محشر دے روز بھی محشر دے روز بھی یا علم آکھ بچا سیا۔ 12 امام باجو پل تو نہ کوئی لنگھے سیا سیداں دی نوکری زندگی سوار دے سیا سیداں دی نوکری۔ اور بن منگتا پیر علی دا سبحان اللہ سبحان اللہ۔ اس سے بھی سر پہ بٹھائیں گے ہم نبی کی طرح۔ یہ لوگ اعتراض کر دینا کہ تسی علی علی بہت کر دینے تو شاعر دا تخیلہ کہندے اسی ہٹ جمع گے۔ اسے بھی سر پہ بٹھائیں گے ہم نبی کی طرح خدا کے گھر میں وہ پیدا تو ہو علی کی طرح۔ خدا کے گھر میں ہو پیدا وہ علی کی طرح۔ اور بڑا بریک لطیف جملہ کہ علی نال مقابل کرنا ہو علی نال علی نال علی نال مقابل کرنا ہے
ذرا سیج رسول تے سم کے دس علی وانگ پہاڑ مصیبتاں دے اپنے سینے تے ذرا تو تھم کے دس تے توجہ ہن جڑا بندہ بولے والا تار لیول لمبی کر دے میں اودے کول چل جانا علی جمعہ کعبے دے سینٹر وچ او تو کسے کچی مسیت جم کے دسے بن منگتا پیر علی دا ہو بن منگتا پیر علی دا منگتا پیر علی دا محمد دے ویر علی دا محمد دے ویر علی دا پھر ہو او سخیاں دا شہنشاہ سخیاں دا شہنشاہ مہاران پا چھڑے سیاہ سخیاں دا شہنشاہ مہاران پا چھڑے سیاہ سیداں دی نوکری زندگی سوار دے سیاہ سیداں دی نوکری وہ زندگی سوار دے سیاہ 12 امام باجوں او پل تو نہ کوئی لگے سیاہ سیدہ دی نوکری سیدہ دی نوکری زندگی سوار دے سیاہ نعرہ تکبیر